کملا من گن بھولا سیدی ساری یارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا من گن بھولا من گن کملا من گن بھولا سیدی ساری یارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا دیکھ تو صحیح تو عہد بدر وچ کیویں لڑایا لڑیا دیکھ تو صحیح تو عہد بدر وچ کیویں لڑایا لڑیا کیویں لڑایا لڑیا ہورا رشک کرے دیا کھڑیا ہورا رشک کرے دیا کھڑیا ہورا رشک کرے دیا کھڑیا دیکھنا نجدارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا من گن بولا صحابہ دے گھوڑا دے پیراں دی مٹی رب سینوں پئی اتنی بھاوے صحابہ دے گھوڑا دے پیراں دی مٹی رب سینوں پئی اتنی بھاوے صحابہ دے گھوڑا دے پیراں دی مٹی رب سینوں پئی اتنی بھاوے رب سینوں پئی اتنی بھاوے من ای دھوڑ جو قسمہ کھاوے من ای دھوڑ قسمہ کھاوے پڑھ کے دیکھ سپارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا من گن بولا من گن کملا من گن بولا سیدی سونے یارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا صحابہ 313 مرد مجاہد بدر میں آئے صحابہ 313 بہادر بدر میں آئے 1000 کے لشکر سے ہیں کیسے یہ ٹکرائے من گن کملا من گن بھولا من گن کملا من گن بھولا سیدی سونے یارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا مصعب بن عمر انہیں کو دین کی خاطر گھر چھوڑا بن عمر انہیں کو دین کی خاطر گھر چھوڑا دین کی خاطر گھر چھوڑا احد دے وچ بازو کٹوائے احد دے وچ بازو کٹوائے احد دے وچ بازو کٹوائے دیکھنا نجدارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا حضرت پیر امیر حمزادہ دیکھ کلیجہ نکال کے دھونے حضرت پیر امیر حمزادہ دیکھ کلیجہ نکال کے دھونے دیکھ کلیجہ نکال کے دھونے پہ دردی نال شہید کے دھونے پہ دردی نال شہید کی دھونے سیدی سونے یارانو صدیق عمر عثمان علی تے 14 15 بارانو من گن کملا من گن بولا آخری جان کرنا پیاں تے میری نظم دا خلاصہ ای بولی تھے اسلام وچ داخل ہو کے صحابہ اپنا او گھر بار نہیں بھول گئے داخل ہو کے صحابہ اپنا او گھر بار نہیں بھول گئے اپنا او گھر بار نہیں بھول گئے طیب و دین وچ اتنا گھل گئے طیب و دین وچ اتنا گھل گئے طیب و دین وچ اتنا گھل گئے بھول گئے رشتے دارانو طیب و دین وچ اتنا گھل گئے رشتے دارانو
من گھن بھولا انہیں میں ہے نظم ختم تھی گئی شان قرآن تے میں چند بول سنے نا لیکن پہلے